دعا برائے حجت خدا اللہ ابن مدیجی کا و حجت ابن الحسن اسوری علیہ السلام صلوات اللہ علیہ وعلا آبائی فی حاضر ساتھی کل اسلام ولیوں و حافظوں و قائدوں و ناصروں و دلیلوں عطا و تسکنہ و رزقتہ و تحقیت اللہ یا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد یا اللہ بنیان دا فرش ادا بچھایا اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرما جو نیک حاجات ان کے آئے اس ذکر دا صدقہ پورے فرما جو بیمار ہیں بیمار کربلا دا صدقہ صحت و سلامتی عطا فرما جو بے اولاد ہیں سہن دی روٹی ہوئی جولی دا صدقہ اولاد نرینا عطا فرما سری پہلی و آخری دعا ہے سری بار میں امام درجات ظہور فرما جو اکھاں پاکاں دی زیارت واسطے منتظر ہیں میرا مالک اللہ اس وقت تک موت نہ دینے جب تک چوڑا دا زوار نہ بنا دعا نہ دی قبولیت واسطے بلند سروار کافی سارے بیٹھے ہو ماحول والے پاسے توجہ نہ کرو ذکر آلے پاسے توجہ گھنو بارویں آقا دی آمد و سلامتی واسطے بلند تر سلوار بیماراں دی صحت و سلامتی واسطے بھی سلوار نعرہ تکبیر نعرہ رسالت سامر کے نعرہ حیدری علی أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم الحمد لله الذي نور قلوبنا ماحول تو بے نیاز ہو کے نوکری پیا دینا تہاڈی مرضی جی میں سنو جی بل برا اس علاقے دے غیرت مند دا داراں میں اس حسین دا نام
کپڑے دا نہیں ملیا جیدہ غسل آیا اپنے بدن دا خون جیدہ کفن کربلا دی خواہ اللہ دی کالا اندہ وقت ودائی من الخیام زینب جی بابا میں نو کر میں لکھواریا تھا اللہ دی کالا اندہ وقت ودائی من الخیام اور زیب آخری ویلے حسین دی اپنی فوج بھگ گئی آئی پر گیا اکبر جوان تے نہیں رہ گیا باس بنا ماتمی جوانو آخری ویلے حسین دی فوج بھگ گئی آئی تیر لگے ہوئے آئینا پتھر لگے ہوئے آئینا چاچا نی نیزے لگے ہوئے آئینا آخری ویلے میرا مولا حسین خیام دے دروازے تے آیا آیا خیام دے در دے آگے بھرمینر میرے چھانوے گھنڈے دے تسے پرددار میرا آخری سلام غیرت مددہ دار آجی میں بھائن مسلے دے بیٹھی آئی چاچا سہی تڑے پہ اٹھئیے آدھیے دیمہ پتہ کرو پھے ویلے کون سوالی بڑھ گیا آیا آیا ملک صاحب دائی دروازے تے آئیے واپسی میں آئیے جی میں تسا پانی دو آدھا آیا آدھیے سائن اجڑ گئی ہے سوالی نہیں بھینا غریب آیا کھڑائیا بھینا غربات ہو کے کھڑا دے دائیا بیرت مند دادارا بھائن دروازے تے آئیے آدھیے شبیر ہے گلازہ اندر لگا سیادہ دے مائے کرن سلام آخیر دا آیا میں نے حرم دے بھینی دیا شبیرہ دے دوڑ سڑی آیا میں کوئی نہیں ولڑا کیوں جو موت دو ویدہ پیا میں کرن سلام آخیر دا آیا میں نے حرم دے بھینی دیا سیادہ دے دوڑ سڑی آیا میں کوئی نہیں ولڑا کیوں جو موت دو وینا پیا سیادہ دے پہلے نہیں آیا کیوں جو پترا دیا تے وہلا شاہ چہداریا شبیرہ دے مہنے کھگنا میں دیدے دا ہیڈ امت جا دیتا بیا سوڑی دواری تیے وے آنکھوں تے بھینڈا جوابی سوڑائی وجہ چاچا جی جڑے شبیر آخائے جو میں آخری سلام کرنا آیا میں نے کوئی جواب دیتا یا کوئی جا بی بی آدھی ہے میں نے اللہ زیدہ مہمان پھرا بے خیمے لگ آمیر شبیر سیڑا دیے جڑا تیر لگئی پیشانی وچ بد خون کری ہم شیر آلیا دیے جڑے نا زبطان وچ بھاج گئنی تے کٹوا گھر بھائن تو تیر سیڑا دیے میں نو تحت الحلاق والا من دیے